دنیا تے جے تسی منگدے پھردے ہو ڈالر چاہیے ڈالر چاہیے ڈالر چاہیے ڈالر چاہیے، تانوں پتہ ہی نہیں جس محبوب دا تساں کلمہ پڑھیا۔ مولا علی نے عمر بن عبد ود نو قتل کیتا نا، گھوڑا ادھر خندق تے لے آیا تے مولا علی نے انہوں جو قتل کیتا نا تے بعد وچ رسول اللہ دی بارگاہ صحابہ گئے انہاں کہ حضور او کہندے عمر بن عبد ود دی لاش دے دیو 12,000 درہم دے دیا۔ صحابہ پیٹا تے پتھر بدے ہوئے سن، صرف تے بند بدے ہوئے سن تے جنگ لڑن بیٹھے ہوئے سن۔ کسے صحابی نے بھی نے کہ حضور 12,000 لے لو، اتنی تلواراں آ جان گیاں، روٹی آ جائے گی، خیمے آ جان گے، کپڑے آ جان گے۔ میرے آقا نے فرمایا ان کو کہہ دو مردوں کے پیسے ہم نہیں لیتے۔ اساں جنہاں دا کلمہ پڑھیا تسی پوری دنیا دے مانگ کے بھی تواڈے پیسے نہیں پورے ہوندے، جو تیرے در سے یار پھرتے ہیں پھر در بدر یوں ہی کھار پھرتے ہیں۔ پھر کے گلی گلی تباہ، ٹھوکریں سب کی کھائے کیوں، عقل جو دل کو دے خدا پھر تیری گلی سے جائے۔ اپنے آپ کو بدلو۔ اسی بالکل ملک ساڑھے بزرگاں بڑھایا، یہ دا پتہ ٹوٹن دا بھی اسی کوئی روادار کوئی نہیں، پتہ بھی ہاں جی کسی نو نقصان پہنچانا تو بڑی دور ہے۔ باقی یہ کہو کہ حضور دی عزت ہوتے گل ہوئے گی، اینج نہیں ہوتا۔ حضرت سعد بن ربیع زخمی ہو گئے میدان احد، 70 زخم لگے ہوئے۔ نبی علیہ السلام نے حضرت زید بن ثابت بھیجا، فرمایا پیش کیا ہو سعد بن ربیع دا کی حال ہے؟ فرمایا مل جائے تو پھر پوچھنا کیف تجدو کا، دسو جی کی حال ہے؟ کیوں جی فرمانے میں گیا تو سعد بن ربیع آخری سانس لے رہے، میں کہا میں نے رسول اللہ نے بھیجا، فرمایا ابلغ رسول اللہ عنہ السلام وقل لہو یا رسول اللہ جزاک اللہ تعالی عنا خیر جزا ما نبی عن امتہ، حضور ساڑی طرفوں اللہ آپ نو بہترین جزا دے، انہاں نبیوں تو بھی اعلیٰ دے جنہاں نو اللہ نے اپنی امت کی طرفوں دتی۔ تے نال اے بھی کہنا انی اجد ریح الجنہ، حضور میدان احد وچ مجھے جنت کی خوشبو آ رہی ہے۔ اے توجہ کرنا، جڑے سارے لوگ کہہ دین نا انہاں مولویوں نوں اور موضوع ہی کوئی نہیں آندا، میں کہ چلیا موضوع تے میں 70 زخم لگے ہوئے روح نکل رہی ہوئے، موضوع تے حضور اس ویل بھی یہی سی۔ آپ نے فرمایا وابلغ قومک عنی السلام وقل لهم ان سعد بن الربیع یقول لكم انه لا عذر لكم عند الله ان يخلص الى رسول الله ومنكم عين تطرف ثم لم يبرح ان مات۔ فرمایا صحابہ نو جا کے میرا سلام کہنا تے نال انہاں نو کہنا کہ سعد بن ربیع ایک آپ کو پیغام دے رہا تھا، فرمایا تواڈے وچوں ایک بھی زندہ ہویا اور حضور دی طرف کسے دا ہاتھ اٹھ گیا کہ اس ایک نو بھی رب معاف نہیں کرے گا۔ آگے جی ثم لم يبرح ان مات، حضرت زید بن ثابت کہتے ہیں یہ جملہ کہہ کر سعد بن ربیع شہید ہو۔ سانو نواں دین پڑھانا چاہتا ہے، جاندے جاندے آپ کی صرف 2 بیٹیاں سن، آپ نے بھی نہیں کیا صدیق اکبر نے جا حضور نے بارگاہ وچ جا کے کہنا حضور میری بیٹیاں دا خیال کرنا، حضور میرے گھر دا خیال کرنا، انہاں نوں روٹی یتیمہ ہو گئیاں تو یتیمہ نوں کون کرے گا؟ نا نا چاہتے بھولے نہ مرتے مرتے آداب کوئے جانا۔ گلاں کردے ہو تسی بیٹھ کے سارے جناب کی یہ نا مولویاں نوں اور اس مسئلے تو علاوہ کوئی نہیں۔ میں کہا جی کتنے مسئلے سن، سعد بن ربیع کو گل کی تھی، فرمایا رسول اللہ دی حفاظت کا خیال کرنا، اور روح پرواز ہو گئی، تمہیں پتہ ہی نہیں ہے جس مسئلے کا، تو پھر باتیں تم یہاں سے یہ بھول نہ ہو تو بلبل کا ترنم بھی نہ ہو، تمہیں پتہ نہیں ہے خیمہ افلاک کا استادہ اسی نام سے ہے، اور نبض ہستی تپش آمادہ، سارا کائنات حضور دی دم قدم نالے۔ جد اوتھے گل ہو گئی پھر ساڑیاں پگڑیاں دا کی فائدے، اساں بھی وٹ انہاں نوں کی دینے پھر جناب ساڑیاں پھر کی عزتان تے مولانا صاحب جناب حضرت صاحب زندہ باد تے مرد آباد تے حضرت فلانی جگہ پہنچے ہوئے تے بیا کتھے پہنچے ہوئے، انہاں نعریاں دا کی فائدہ جدو رسول اللہ دی عزت دی گل کوئی نہ کرے، بس انہیں جانو۔ بس ہمارا اور کوئی مشن نہیں ہے، کوئی بھی حضرت بھی کھڑے کوئی نہیں ہوئے، اسی سجدہ نو کھڑا کرنا ہے، اے تانوں نوجواناں نو کھڑا کرنا، اسی تے تواڈے واسطے راہ ہموار کر رہے ہیں، تسی مڑ کے ساڈے خلاف تقریراں کر رہے ہو، اسی تواڈے واسطے راہ ہموار کر رہے ہیں۔ پٹواری گھر آ کے تانوں جناب سارے کاغذ دے وے جناب کوئی غلطی تے نہیں ہو گئی، نہ کہ تسی مہینہ مہینہ پٹواریاں پیچھے نسو۔ میں جس اسلام دیاں گلاں کردا ہوں، اسلام اتنا ٹاڈا ہے کہ اگر کسی دے گھر آٹا نہ ہوئے تو عمر امیر المومنین عمر، اسلام اتنا ڈاڈا ہے کہ عمر دی کانڈوں تے بوری لدوا کے غریباں دے گھر پہنچاندا۔
توجہ توجہ بھائی، ایران فتح ہویا، تسی کہندے ہو ملک دے اندر ساری دو نمبری ختم ہو جائے تے حکمران دو نمبریاں چھڈ دین، رعایا بھی چھڈ دین، پانی تو اتوں آندا کہ تھلو آنا جی پرنال اتوں آندا تے جد اوتے تسی بیٹھے ہو بندے بن جاؤ تھلے رعایا ٹھیک ہو جائے۔ ایران فتح ہویا تو صحابہ دے بارے کہنا لٹ مار، ایران فتح ہویا سپر پاور، حضرت سعد بن ابی وقاص فاتح ایران، آپ نے مال غنیمت بھیجا، یہ مال غنیمت ہے، یہ لوٹ مار نہیں ہے۔ یہ قرآن نہیں پڑھا تو قرآن پڑھ، یسألونک عن الانفال وَاعْلَمُوا أَنَّمَا غَنِمْتُمْ فَكُلُوا مِمَّا غَنِمْتُمْ، یہ لفظ کا ترجمہ اسی تنو کر کے دینے دا کی معنی ہے، لوٹ مار اس کا معنی نہیں ہے۔ ہاں نہیں تو پھر سانو بلا اسی تنو دسیا امام احمد رضا دا کی ترجمہ کیتا، امام ربانی دا کی کیتا، امام اعظم ابو حنیفہ کی کیتا، سلطان الہند کے کیتا، 11ویں والے پیراں کے کیتا، شہاب حضرت شیخ شہاب الدین سہروردی کی دا معنی کیتا، داتا علی حجویری کی دسیا۔ تو گلا کرنے نہیں پتا تو پھر دین پڑھو۔ اسی کہتی تو انو کیا اسی میں آج تک نہیں بولیا بھئی کرکٹ کی کھیڈی جاندی، میں سارے میرے پتہ ہی نہیں، نہ میرے پتہ ہے بلہ اینج پکڑو تے پھر بندہ آؤٹ نہیں ہوندا تے اینج پکڑو تے آؤٹ، میں نہیں پتہ ہے، نہ بلہ نہیں پتہ، میں حق ہی نہیں پڑتا، میں منڈا کرکٹ کھیل رہا ہوں تے میں انہوں نے بلہ پکڑ لواں، اور بچے ادھر آپ بلہ ایسے پکڑتے ہیں، میں نے کہا پیسے جیتا جاتا، وہ کہا مولانا صاحب ساری زندگی تو مسیدی رہا، تینوں کی پتہ ہے کرکٹ میں، تو ساری زندگی گیندہ کھیڑیاں، تینوں کی پتہ ہے جڑے تلواراں نال کھیڈے، جڑے تلواراں نال کھیڈے تو انہاں دے بارے تبصرہ کرنا، تلواراں بھی انج کھیڈے، 12 یا 9 تلواراں خالد بن ولید ہاتھ ٹوٹیاں، اقبال کہتا قبضے میں یہ تلوار بھی آ جائے تو مومن یا خالد جاں باز ہے یا کمال ہے بات، تبصرہ کرو جاجدہ کر اپنا کول تیرے ملک سنبھالا ڈالر اتے تے اتے جا رہا، مہنگائی اگ لگی کھڑی، انہوں کنٹرول کر، صحابہ کر گئے جو کرنا تھی، تیرے کولوں نہیں پوچھا جانا صحابہ کون سن۔ ہاں جی رب نے خود نبی علیہ السلام نے فرمایا ان اللہ نظر فی قلوب العباد فلم یجد قلبا انقا من قلوب اصحابی، فرمایا اللہ تعالیٰ نے ازل کے اندر ہر بندے کے دل کی طرف دیکھا اور میرے صحابہ کے دلوں سے پاکیزہ اس نے دل کوئی نہیں پایا۔ کوئی گلان کرنے لو جی ایران فتح ہو گیا، حضرت سعد بن ابی وقاص مال غنیمت لوٹ مار کا نہیں، وہ حدیث پاک مجمع جو سناوے حضور فرماتے ہیں مجھے اور بھی بہت ساری فضیلتیں دی گئی، فضلت علی الانبیاء بستن، کوئی سنائے گا حدیث بلایا پیچھے جڑے مجمع طالب علم بیٹھے انہاں کو، اوتیت جوامع الکلم ونصرت بالرعب واحلت لی الغنائم، نبی علیہ السلام نے فرمایا 1,24,000 انبیاء اور رسول تشریف لائے، فرمایا کسے نبی دی امت غنیمت حلال کوئی نہیں سی، فرمایا یہ تو اللہ نے میری وجہ سے غنیمت کو حلال کرا دیا۔ جب حضور کی یہ خصوصیت ہے تو اس کا انکار کر، تو اس کو لوٹ مار کا مان، حضور نے تو اس پر فخر کیا ہے، وحلت لی الغنائم وجعلت لی الارض مسجدا وطہورا وارسلت الی الخلق کافہ وختم بی النبیون، جتھے تو بھول گیا حضور نے ادھے فخر فرمایا، حضور نے فرمایا کہ میں نے فخر اس بات ہوتے کہ میرے اوپر اللہ نے نبوت اور رسالت کو ختم کر دیا۔ لو جی مال غنیمت پہنچا مدینہ منورہ، حضرت سعد نے ایک رکا لکھیا حضرت عمر نو، اور میں عرض کی تھی حضور اے جڑے سپاہیاں نو بعض جگہ سونے ہیرے جواہرات اس مقام تو ملے کہ اللہ تو علاوہ ویکھن والا کوئی نہیں سی، لیکن کسے سپاہی نے ایک سوئی دی بددھیانتی نہیں کی تھی، تو صحابہ دے بارے کہنا لوٹ مار کر دے، انہوں نے فوجی بھی لوٹ مار نہیں سکتے۔ حضرت عمر رو پہ، حضرت عمر رو پہ، جدو روئے نہ تھے حضرت مولا کائنات حضرت علی مرتضیٰ ساتھ تشریف فرماتے، انہوں نے حضرت عمر کے کاندھے پر ہاتھ رکھا، فرمایا عمر روتا کیوں ہے؟ عففت عفت الرعیہ، فرمایا جب تو بددیانت نہیں ہے تو تیری رعایا کیسے بددیانتی کر سکتی؟ لبیک یا رسول اللہ۔ حضرت
उमर फतेह बैतुल मुकद्दस वास्ते मदीना मुनव्वरा तो उन्हां दे सुपर पावरां दुश्मन सन। अज साड़ियां बहुत दुश्मन सुपर पावर दुश्मन सन उन्हां दे। मदीना पाक तो कल्ले चले एक कोठ दे नाल एक गुलाम दे नाल हजरत उमर। क्यों जी उन्हां दे जिस्म नहीं सन, तीर नहीं चल लगदे, उन्हां नूं तलवारां नहीं सन, उन्हां दी दुश्मनियां कोई नहीं सन। तुसीं तां 10 गड्डियां अगे ते 10 पीछे ते हजरत उमर कल्ले चले मदीना मुनव्वरा तो बैतुल मुकद्दस। आपने फरमाया भाई दो तो उठ लै नहीं सकते, कौम का खजाना है। हाँ ये मैं तेरे नाल जरूर करांगा कि जब तू थक जाएगा ना तो तेन उत्ते सवार करके उमर नकेल पकड़ लवेगा। देखिए किस शान से उम्मत का इमाम आता है, खुद तो पैदल है सवारी पे गुलाम आता है। जब आए मदीना आप पहुंचे ना शामुल के शाम, आप ते पैरों में मौजे सन चमड़े दे, आपने उतारे, एक मौजा इत्थे रख देता दूसरा इत्थे रख देता। हजरत अबू उबैदा बिन जर्राह फाते अगे खड़े सन। उन्हें क्या मा यसुरनी या अमीर अल मोमिनीन अतफल हाजा इन्ना अल शाम इस्तशरफू का। और मैं अमीर उल मोमिनीन एक गल मैनू तुहाडी बड़ी चंगी नहीं लगी बिल्कुल। सारे उत्थे अहले शाम खड़े ने, उन्हां दे बड़े बड़े सरदार खड़े ने, उन्हां दे यहूदियां दे बड़े बड़े आलिम खड़े ने, उन्हां दे बड़े बड़े सनादीद खड़े ने। ਉਹ ਕੀ ਕਹਿਣਗੇ ਇਹਨਾਂ ਦੇ ਅਮੀਰੁਲ ਮੋਮਿਨੀਨ ਨੂੰ? ਇਹ ਵੀ ਨਹੀਂ ਪਤਾ ਵੀ ਜੁਰਾਬਾਂ ਜੇਬਾਂ 'ਚ ਪਾਈਆਂ ਜਾਂਦੀਆਂ ਜਾਂ ਮੋਢੇ ਤੇ ਰੱਖੀਆਂ ਜਾਂਦੀਆਂ। ਇਹ ਬਿਲਕੁਲ ਮੈਨੂੰ ਤੁਹਾਡੀ ਗੱਲ ਨਹੀਂ ਚੰਗੀ ਲੱਗੀ। ਹੈ ਕੀ ਤੁਸੀਂ ਕੀਤਾ? ਫਕਾਲ ਅੱਬਾ हजरत उमर जब सुनिया ना तो आपने लंबी सांस खींची, फरमाया लो यकूलो जा गैरों का बा उबैदा जालतहु नकालन लिल उम्मते। फरमाया अबू उबैदा अगर तेरे अलावा कोई और बात करता ना, आज मैं उसको यहाँ खड़े खड़े वो सजा देता, क़यामत तक हुजूर की उम्मत के लिए इबरत बन जाता। हुण जरा कान खोल के सुनना आगे। पाकिस्तान की इज्जत रसूलुल्लाह दे दीन नाल है। जे तुसी दीन नूं देश निकाला देना चाहते हो तो फिर किसी की कोई इज्जत नहीं। हाँ एक गल याद रखो, हजरत उमर फैसला फरमा गए तर्जुमाने नबी। हाँ ये उन्हां दी ज़बान चों निकलिया। आपने फरमाया तू क्या समझता है कि यहाँ ये बड़े बड़े पैसे वाले और बड़े बड़े लोग जर्नैल इनके खड़े हैं, उमर के यहाँ मौजा रखने से बेइज्जती हो गई? फरमाया सुन, इन्ना कुन्ना अज़ल्ला कौमिन फ़अज़्ज़नल्लाहु बिल इस्लाम। मैं अज़ल्ला का माना नहीं करता, इसमें तफसील है। मैं सहाबा दी अजमत की वजह तो माना नहीं करता। फरमाया पूरी दुनिया ते यार सानू कौन जानदा सी? उमर ते ओही उमर सी जिद को 6 उठ नहीं सन काबू आंदे। आज 36 लाख मुरब्बा मील ते हुकूमत कर रहा ते ये इज्जत साडी जाती नहीं, ये ते रसूलुल्लाह दे दामन करम दा। अगली गल आपने बड़ी डांटी की थी, तुसी भी कान खोल के सुन लो। उलमा भी कंप्यूटर पीछे लग पे। मदरसे में कंप्यूटर पढ़ाया जाता है। मैं क्या तालिब इल्म एक हदीस याद न करा सके हो? तू दस ना तू केड़े दीन पीछे लगे जिन्हां दी तू तां मतलब विरासत लैके उन्हां ते तू एक हदीस भी मिंबर ते कदे नहीं पढ़ी। ये भी तालिब इल्म नूं कंप्यूटर दे नाल ला देता जी यहाँ जदीद तालीम भी पढ़ाई जाती है। मैं क्या जदीद पढ़ के तुम वेख्या की हो रहा? हाँ इकबाल कहता, इकबाल बात न कर यहाँ इल्म खुदी की, मौजू नहीं मकतब के लिए ऐसे मकालात, बेहतर है कि इन बेचारे ममोलों की नजर से पोशीदा रहे बास के हवाले।